سیدنا زید بن عامر، جناب زید بن عامر دور جہلیت دی اندر بھی عقیدہ توحید تے کار بن سن، اجے نبی پاک علیہ السلام نے اعلان نبوت نہیں سی کیتا، اس دور اندر بھی جدوں مکے والے جہالت دے گڑے وچ ڈگے پے سن، جدوں مکے والے ہر مقام تے اللہ دے رسول اللہ رب العالمین دیاں نافرمانیاں کردے پے سن، حتیٰ کہ بیت اللہ اندر بھی انہاں بت رکھے ہوئے سن تے انہاں دی جناب منتاں کردے پے سن، انہاں بتاں دی پوجا کردے پے سن۔ اس دور اندر بھی حضرت سعید بن زید رضی اللہ عنہ دے والد محترم نو اللہ تعالی نے حق دی دولت نال مالا مال کیتا سی۔ حضرات محترم صحیح بخاری وچ لکھے آئے کہ حضرت زید بن عامر حضرت سعید رضی اللہ عنہ دے والد محترم جڑے نا اللہ اکبر حق دے متلاشی سن، شرک تو بڑے بیزار سن، کیا کردے سن یار بنان والا تے ایک اللہ ہے، پھر اولاد منات تے عزا تے حبل دی پوجا کادے لی کیتی جاندی ہے، کوئی حبل نو واجہ مار دے تے کوئی لات نو پکار دے، ایک اللہ تے ٹھیک نہیں، ایک رب ایک مشکل کشا تے حاجت روائے، انہاں دا عقیدہ مکے والے ہندا حضرت زید نو ٹھیک نہیں سی لگدا۔ اللہ اکبر حق دی تلاش اندر نکلے، دین دی تلاش اندر نکلے، تے جدوں بندہ تڑپ لے کے دین دے واسطے جستجو لے کے گھروں نکلدا ہے، جویں حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ نکلے سن تے پھر اللہ منزل عطا کردا ہے۔ حضرت زید بن عامر نبی پاک علیہ السلام دے صحابی حضرت سعید دے والد محترم گھروں نکلے، چلدے چلدے ایک جناب یہودی راہب دے کول چلے گئے، یہودی عالم دین دے کول چلے گئے، انہوں کہنے لگے یار میں مکے والے دے دین تو ذرا بیزار ہاں، مکے والے دی عقیدے نو میں پسند نہیں کردا، حق نو تلاش کرنا چاہنا، مینوں دسو نا کیڑا مذہب حق والا مذہب ہے؟ اللہ اکبر، کیا میں یہودی ہو جاواں؟ او جڑا یہودی عالم سی ہے تے یہودی سی مگر انہیں گل سچی کی تھی، کہنے لگا اے زید اگر واقعی حق تلاش کرنا چاہنے پھر یہودیت دی میں تینوں دعوت نہیں دیندا، اگر تے تو اللہ دے غضب دے حصے وچوں کوئی حصہ لینا ہے پھر یہودیت نو قبول کر لے، یہودی بن جا۔ سچی گل تے وے کہ ساڈے انہاں لوگاں نے اللہ اکبر آسمانی کتاب بھی بدل دیتی ہے اور اپنے عقائد و نظریات بھی بدل رہے نے، اسی حق والے لوگ نہیں، ساڈے تے اللہ دا غضب ہو چکے آئے۔ اللہ اکبر، فرمایا پھر میں کی کراں؟ کہ حضرت زید نو او یہودی عالم کہنے لگا اگر تسی واقعی حق قبول کرنا چاہندے ہو پھر دین حنیف نو قبول کر لو۔ فرمایا دین حنیف کس چیز دا نام ہے؟ او کیڑا دین ہے؟ فرمایا رب دے نبی ابراہیم علیہ السلام دا دین ہے، اللہ دے نبی ابراہیم علیہ السلام جس دین دی دعوت دیتی تے فرمایا گل سن لے زید، اللہ دے نبی ابراہیم علیہ السلام نہ یہودی سن تے نہ عیسائی سن، اور رب دے سچے نبی سن۔ اللہ اکبر، اے دے بعد حضرت زید چلدے چلدے ایک جناب عیسائی دے پادری دے کول چلے گئے، کہنے لگے مینوں پتہ لگے ہے تسی آسمانی کتاب تے عمل کرنے والے اہل کتاب لوگو، میں حق دا متلاشی ہاں، مینوں دین دے بارے آگاہی دیو نا، میں کیا عیسائی ہو جاواں؟ اے جناب پادری ہے تے عیسائی ہے مگر گل انہیں بھی سچی کی تھی، کہنے لگا ہے زید اگر تے اللہ دی لعنت دا مستحق بننا ہے تے پھر تو عیسائی ہو جا، کیونکہ ساڑھے تے رب دی لعنت ہو چکی ہے، اسی اپنی کتاب بھی بدل دیتی، عقائد و نظریات بھی بدل دیتے، ساڑھے اندر شامل نہ ہو، اگر حق لبنا چاہنا تے پھر دین حنیف نو قبول کر لے۔ دین حنیف کی چیز دا نام ہے، ہونا کیا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دا دین ہے، تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نہ یہودی سن نہ عیسائی سن، او موحد سن، عقیدہ توحید رکھن والے سن۔ اللہ اکبر، حضرت زید بن عامر نے جنہوں انہاں دیاں گلاں سنیاں تے فرماندے نے کائنات یا ربا اللہ سنیا تو اس بات دا گواہ ہو جا میں نہ یہودیاں نہ میں عیسائیاں نہ میں مکے والیاں دے عقیدے تے ہاں، اللہ میں دین ابراہیم تے کار بند ہویا، اللہ میں دین حنیف نو قبول کیتا، میں گواہی دینا وا میرا وہی مذہب ہے جڑا حضرت ابراہیم علیہ السلام دا مذہب ہے۔ اللہ اکبر، حضرت محترم یعنی اعلان نبوت نبی پاک نے جے نہیں کیتا تے نبی ابراہیم علیہ السلام دے دین تے حضرت زید بن عامر ایمان لے کر کے آ
گئے سن حضرات محترم سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دی بیٹی بیان کر دیا نے اے بھی بخاری اندر روایت ہے فرمان دیا نے میں ایک دن ویکھیا انج بیت اللہ نال ٹیک لائیے جناب زید بن عامر حضرت سعید رضی اللہ عنہ دے والد محترم نے تے مکے والےاں نوں بلا کے کہندے نے اے بنو قریش اللہ دی قسم ہے مکے اندر میں کوئی بندہ ماں جڑا سچے دین تے کار بندہ میں کوئی جوان جڑا ابراہیم علیہ السلام دے دین تے کار بند تسی سارے گمراہ ہو چکے ہو تسی سارے رائے راست تو ہٹ چکے ہو اللہ اکبر حضرت زید دا عقیدہ اودوں وی توحید والا عقیدہ سی بتاں تے ایمان نہیں سی رکھیا کر دے لات منات تے عزا دیاں نظراں نہیں سی دیا کر دے بلکہ حضرت اسماء فرماندیاں نے حضرت زید دے وتیرا سی چونکہ مکے والے لوگ ایڈے ظالم سن جہالت دے گڑے وچ ڈگے ہوئے سن کسے دے گھر اندر بیٹی پیدا ہوندی سی تے اپنیاں بیٹیاں نوں زندہ درگور کر دیا کر دے اللہ فرماندے نے با اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم يتبارى من القوم فرمایا مکے والیاں دے کسے مشرک دے گھر دے اندر بیٹی پیدا ہوندی اودے چہرے دے رنگ ہی بدل جاندے اور او لوگ جڑے نا اللہ اکبر ذات محترم اندر وڑ کے کنڈے لا لیندے اور لوگاں دے سامنے نہ آندے اگر برادری دے سامنے آندے لوگ تانے مار دے لوگ گلاں سنان دے پھر اپنی بیٹیاں نوں آپ ہی زندہ مٹی چ نپ دیا کر دے تے اس دور جہالت اندر حضرت زید نوں اللہ تعالی نے مقام عطا کیتا سی آپ لوگاں دے کنڈے کھڑکا کے کیا کر دے لوگو مینوں پتہ لگیا تواڈے گھر امید ہے اللہ اکبر اللہ بیٹی دے وے ماریا جنا مینوں دے چھڑیا جے میں تواڈیاں بیٹیاں نوں پال لواں گا میں انہاں منمانیاں نوں سنبھال لواں گا لوکاں دیاں بیٹیاں لے لیا کر دے تے انہاں دی پرورش کریا کر دے اس دور دے اندر تے جدوں بیٹی جوان ہو جاندی نا پھر اون دے باپ نوں جا کے کہندے تیری دھی جوان ہو گئی تیری امانت تو لینا چاہنا ہے تے لے لے میرے کولو اگر تو نہیں لینا چاہندا نہیں قبول کردا تے پھر میں آ کے آپے ہی اونوں ویاہ چھڈاں گا آپے ہی اون دی ذمہ داری ادا کر چھڈاں گا اللہ فرماتے نے هو الذی بعث فی الامیین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین اللہ تعالیٰ فرما دینے اسی اونا لوگاں بل اپنے پیغمبر نو گلایا جڑے امی لوگ سن جہالت دی زندگی گزار رہے سن اللہ اکبر تاکہ انہوں ایتا پڑھ کے سنائے انہوں دا تذکیہ کرے انہوں معلم بن کے کتاب و حکمت دیاں باتاں سمجھائے وگرنہ اے لوگ جہالت دے گڑے وچ ڈگے پے سن جہالت دی دل وچ ڈگے پے سن اللہ نال شرک بھی کر دے سن ایک دوجے دا قتل بھی کر دے سن بیٹیاں نو زندہ دفن کر دیں دے سن بے حیائیاں بڑیاں عروج اندر اس معاشرے اندر اللہ اکبر نبی پاک علیہ السلام دی آمد کو پہلا انہاں لوگاں چ بڑی گمرائی پائی جاندی سی میرے پیغمبر نے آ کے لوکاں نو بیٹیاں نال محبت دا درس دیتا سی پیار دا درس دیتا سی